ہجرت فرما کے جدو نبی کریم مدینہ طیبہ آئے تھے، ایک دن نبی کریم نے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے۔ مدینہ طیبہ تو باہر تشریف لے کے آئے، میرے نبی نے مشرق وال چہرہ انور کیتا، اپنی قمیض دے بٹن کھولے، اپنے سینے تو کپڑا ہٹایا، لمبے سانس میرے نبی لے رہے، صحابہ ویکھ دے رہے۔ اگلا دن آیا، نبی کریم عصر دی نماز پڑھ کے پھر فرمایا آؤ مدینہ دی سیر کر کے، اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور کیتا، قمیض تے بٹن کھولے، سینے تو کپڑا ہٹایا، لمبے لمبے سانس نبی کریم لے رہے، صحابہ ویکھ دے رہے۔ تیسرے دن پھر عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئی، اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور، سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس میرے نبی لے رہے۔ تیسرے دن تے نہ رہا گیا تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی، کملی والے ادھر کیے؟ حضور نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل یمن۔ سید عالم نے فرمایا کہ ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ وسد آئے، تھے آ کے کھلواں تے منو رحمان دی خوشبو آن دیئے۔ نفس الرحمن اور ذخیرہ احادیث کے اندر ایک کوئی انسان ہے جنہیں بارے میرے نبی نے نفس الرحمن دا لفظ فرمائے۔ پنجابی سیال کوٹی زبان چاکھاں تے حضور نے فرمائے تھے آکے کھلواں تے عاشق ولو ٹھنڈیاں ہواوائیں ہوں دیاں۔ ان صحابہ نے خیال آیا کملی والیا تیرے پیچھے تن من دھن دیاں قربانیاں اساں لگا چھڑیاں، پتر اساں قربان کر چھڑے، مکہ چھڑ کے مدینے تیرے پیچھے سونیاں اسی آگے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونیاں مدینے بے کے پیار پیا کری جانا ہے۔ عرض کیتی یا رسول اللہ کون ہے؟ کون ہے کملی والیا؟ قولیں دے والی نے فرماؤ دیا راتاں جا کے گزر دیا، او دے دن روزے چ گزر دینے، اونٹ چار دیا اور دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والیا اور نشانی کی ہے؟ فرمایا صاحب او دے جسم دے مرضی بیماری آ گئی، انہیں عرض کی تھی اللہ شفا دے دے۔ فرمایا سارے جسم دے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا اور نشانی کی ہے؟ فرمایا صاحب جد لوگ روندے نے وہ حسد آئے، جد لوگ حسد نے وہ روندہ آئے۔ عرض کی تھی سنیا اور نشانی کی ہے؟ فرمایا صاحب دنیا دیاں گلیاں چن جاندہ کوئی نہیں، آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کی تھی کملی والے آئے ایڈا عاشق مدینے کیوں نہیں آؤں؟ فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر دائے۔ عرض کی تھی سنیا او دا نا کی ہے؟ فرمایا او دا نا خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے پیدا سدے ہو۔ فرمایا آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آجے نبی نو ساڑا پتا کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکرج بے جاؤ، مدینے خبر ہو جاندی ہے۔ اے نہ سمجھی نبی نو کھورے میرا پتہ کہ نہیں، عشق ہوئے سچا تے کائنات دی کسے نکر جو بھی بہ جائے کملی والے نو خبر ہو جاندی ہے۔ گرامی قدر حضرات ادھر میرے آقا علیہ السلام ذکر چھیڑ کے بیٹھے، ادھر خواجہ ویسے کرنی یمن چو جدو اونٹ چار کے تے گھر آندے نا شام ملے تے روز آکے تے ماں دے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں۔ آپ دی ماں دا نام سی بیدار بی بی، اکھاں تو نبی نہیں سن، باپ دا نام سی عامر، قبیلے دا نام سی مراد، اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سی۔ روز شامل آکے عرض کرنی اماں اجازت ہوئے تے نبی ویکھاں۔ میری ملت دیو نوجوانوں انہوں کہندے جے ماں دی قدر،
اج پتر نے بازار جانا ہوئے تے امی ابو کو پوچھ کے نہیں جانا توہین سمجھ دے انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کو لو ہے تے کہہ رہے امی اجازت ہوئے تے مدینے جا کے نبی ویکھا ماں مدینے نبی ویکھا ماں ماں نے رود کہنا بے پترہ میں تیری نبی نہیں ماں جی میں مر گئی میں نے کون سنبھالے گا نہ جاؤں ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جانا ایک دن اٹھ چار کے گھر آئے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں جے مدینے لگیا کلے جا پھٹ جائے گا اماں نہ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے عرض کیتی اماں اجازت دے نبی ویکھاں آکے تینوں بھی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کنا کو سونا بنایا اجازت دے نبی ویکھو پتر تے نافرمان بھی ہون تو ماما نو سونا ہی لگ دے تے جے ہوئی فرما بردار ماں نے قدمہ تو پھڑ کے سینے نہ لا لیا اماں کہنے لگی رو نا تے جان نبی ویکھیا انہوں ہور کی چاہی دا سے انہوں ہور کی چاہی دا سے اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی بے ویسا ذرا ٹھہری میں پترا چار پیر سنیا مدینے جاندے لگ دینے تے چار ہی آؤندے لگ دینے اٹھاں پیران دا ویلا دینیاں دوڑ دا جامی تے دوڑ دامی نبی مل پہ تے ویخاں میں نہ ملے تے اڈی کی نہ پوندے پیری آجے دھیان رکھی پیچھے ماں پہ اڈی کا کر دیا خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدے تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے رو رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری میں لے جاوے سونا گھاری میں لے جاوے ادھر اما عائشہ صدیقہ فرما دیا سرکار حجرے جو باہر نکل گئے دروازے سے جا کے نبی کریم مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان آوے گا میرا ایک پرون آوے گا تے وہ آوے تے انہوں جان نہ دے بھی وہ منوں ویکھن آ رہا ہے تے میں بھی انہوں ویکھن آئے اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پہ گئی روندے مدینے والے آ رہے نالے کہندے نے ربا میریاں ہاواں وچ کدی ایسا اثر ہووے سونے مدنی ماہی دا میرے پل بھی گزر ہوئے دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے عرض کر دینے یا اللہ انہی زندگی دے دے ایک باری تیرے یار دی زیارت کر لواں نالے روندے نالے عرض کر دینے کملی والی آئے تیرا اویس پہ آیاں دائی نوجوان دوڑ دیاں جدو مدینے دیاں دیواران نظری آیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے مدینے دی مٹی چم دینے مدینے دیاں دیواران چم دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے رون دینے تے فرما دینے بچیوں تو آڑی عظمت دوباری جاواں اونا ہوا ماں سا لیندے ہو جتھے میرا ماہی پہ سا لیندہ ہے تے مٹی چم چم کے کہندے تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھ بار صدقے نہ جاواں نی مٹیے مدینے دیے ٹورے ٹورے نبی
کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے عرض کی تھی اماں جی کچھ ہوا تھے دسا کون ہے ساری ہستی اور پیچھے مٹائے آیا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے آجیں میں نبی کریم نو بیکھنے آیا ہوں اما عائشہ فرما دیا بے آنا والے آؤ کہ سرکار دے گھر کوئی نہیں عبید چیخ نکل گئی عرض کی تھی کملی والے آؤ ساری زندگی اڑی کام کردہ رہے آؤ جاماں گا یار بیخ کے آواں گا آج کیڑی غلطی آ گئی میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڈیک لے سرکار آ جاندے نے عرض کی تھی اماں جی اڈیکا کیویں اینا بیلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکا کر دی عرض کی تھی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے چے آ جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا ماہی وسد آئے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ایک بکھریاں والا بالا آیا او دے والا مچ دوڑے پیرا مچ چھالے نے آنکھیں نکیا نکیا چیزاں چمدے نالے روندہ آئے فرما دیا دی حالت ہے کہ میں بھی رون لگ پئی اور روندہ روندہ باہر نکلے آئے دروازے چی جا کے انہیں مڑ کے بیکھے آؤ لیکن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بسد آئی ملن آیا سا ٹر چلے آؤ سونے آؤ میں کچھ نہیں مانگدا ہوں ایک کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیان آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں بیچ میری بھی گنتی کر لیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیداری میری بھی گنتی کر اما عائشہ فرما دیا روندہ باہر نکلے تھوڑی دیر گزری تے حضور اندر آگئے نبی کریم ہے جو حجرے تے وے کے فرماما لگے عائشہ کوئی آیا سی اب عائشہ رو رہی ہیں تے عرض کی تھی قبلی والا تیرا کوئی اویس آیا سی حضور نے فرمایا عائشہ کیویں دسی عرض کر دیا سونے کی دس دے پیرا وچ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے بالا وچ دوڑ لگدا کدھروں دوروں آیا سی خود درویش تھی سونے میرے نبی دی اکھاں وچ اتھرو تے حضور رو کے فرمایا واہ یا ان والے آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے ہی چھڑ گئے سرکار باہر تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کو میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے اج شام نہ پئی تے او ویسے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی او ویس آگے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی بے خیائیں عرض کی دی اماں لگ در رو دیا ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی دی اماں نبی گھر نہیں ملے ماں کہندی تھوڑی دیری اڈی کر لیں دوں عرض کی دی اماں اڈی کیا نہیں کدھرے ماں دب یا دب نہ ہو جاؤ اماں پھڑ کے سینے نال لایا تے ماں کہنے لگی وے رونا تے تم ماں دے ڈا فرما پردہ ہو رہے چپ کرو بیس ماں دعا دیں دیئے تے او بیس ماں دی خدمتی کری جا تینو ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا جاؤ ویسے جگ تے رب جدیاں گلاں کر دائیو نبی تیریاں گلاں کریا کرے گا سعید سردار نے آکھیا کوئی کول رہ کے جادو کرے آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندہ ابو جال میرے نبی دا ہمسائے ابو لہب دی دیوار میرے نبی دے نال سانجی ہے پر وہ جادوگر کہندے نے معاذ اللہ
کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی یار دوروں درجے لے جاندہ ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ وہ جنہ عشق رسول پیچھے اپنی ساریاں زندگیاں داؤ تے لگا دیتا گرامی قدر حضرات تائیوں میرے نبی صحابہ چ بے کہ جدو اویسے کرنی دا ذکر کرنا نا تے حضور نے فرمایا صحابہ جنہوں میرا اویس کدے ملے نا ادھے کلو اپنی بخشش دی دعا کروا لیا جائے اے صحابہ نے او صحابی بھی نہیں او تابعی پر حضور نے فرمایا انہوں جنہیں مقام ملے نے ماں دی خدمت دی وجہ تو ملے حضور نے فرمایا جنہوں ملے ادھے کلو اپنی بخشش دی دعا کروایا جائے وہ مستجاب الدعوات تائیوں میرے نبی نے اپنا جبہ بھیج کے فرمایا میرا جبہ رکھ لے پر میری امت دی بخشش دی دعا کر دے گرامی قدر حضرات اے اوسان جنہ نے مصطفیٰ میں ویکھیا بھی نہیں ظاہری نگاہ من ویکھیا نہیں وہ مدینے رسول عربی صلی اللہ علیہ وسلم دا مدینے والے منہ کر کے سارے عشق دے تقاضے پورے کر لیندے نے تائیوں بابا بلے شاہ فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائراب خدا ناقراب خدا کہ جتھے چاہوے جکا دے عاشق دا سر نہ کعبہ پہ نہ کربلا بے خدا نہ کعبہ تے نہ کربلا بے خدا وہ مدینے والے منہ کر کے کہندے نے جڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا وہ کہندے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے گرامی قدر حضرات یہ لوگ جنہ وکھیا بھی نہیں میں نے کہہ رہے سن امت دی شان میں ایک ہی گل سنا کے میں آگے گزر جاؤں بس ایک دن حضور صحابہ چ بیٹھ کے فرمایا صحابہ مبارک ہوئے انہوں جنہیں محمد نو ویکھ کے کلمہ پڑھے ہیں کتنا بڑا شرف ہے صحابی ہونا کہ کائنات دے سارے غوث کتب ابدال سارے نیک اکٹھے کر لو تے صحابی دے گھوڑے دے نک دے وچ جڑی دھوڑ دا ذرہ پھس جائے اس ذرے دے برابر بھی نہیں ہو سکتے صحابی دے گھوڑے دے پیر دے نیچے جڑی دھوڑ دے برابر نہیں ہو سکتے کائنات دے سارے نیک اکٹھے کر لو کیوں صحابی نے مصطفیٰ نے ویکھیا پتہ لگیا کائنات دی سب تو وڈی جڑی عبادت ہے او دیدار مصطفیٰ ہے کوئی عبادت کر کے اس منزل تے نہیں پہنچ سکتا کیونکہ وڈی عبادت دیدار نبی پاک نے فرمایا کہ جڑا منو ویکھے انہوں مبارک ہوئے جنہیں منو ویکھ کے کلمہ پڑھے صحابہ بڑے خوش ہوئے نبی پاک نے فرمایا 10 مبارکاں انہوں جنہیں منو بنا ویکھے کلمہ پڑھیا ہے اے محفل بندہ آخر تے آوے تے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے اسی اس نبی دے امتی ہونتے ناز نہ کریے آئے ایسی ساری امتاں تو بعد چاہاں تے جنت چ جانا ہے سارے تو پہلے یار اس نبی جیسی امتی ہوں تے ناز تے فخر نہ کریے ایسے میرے کسی فروٹ دی دکان تے ٹر جائیو تے بلا کھلو کے ویکھیا جے کوئی آندہ گا کے جڑا 100 روپیہ 200 500 ہزار دے کے آکے جی پیسے پورے لے لو تے جڑا دکان تے گلیا سڑیا فروٹ نو مینو دے دیو کوئی آوے گا نہیں سانو تے 10 درجن کیلے چ ایک گلیا کیلا پا دے نہ دکاندار تے اسیو بھی واپس کر کے کہنے ہاں میں پیسے پورے دیتے میں سودا کھرا لینا ہے یار تو تے 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کرے اس کملی والے دی عظمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لے نے تے آکھیا گندے مندے منوں دے دے کرم دی نگاہ کر کے انج دے بنا دے ماں گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرنگے گرامی قدر اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی غلامی تے کیوں نہ ناز کریے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس سے لکھ دینے کہ دن ابو جال نے نا کعبے دے دروازے دے سامنے کنواں کھو دیا تے او دا خیال سی محمد وچ ڈگن گے میں پتھر مار کے کام مکا دے وہاں 8 دن حضور گزر دے رہے 8ویں دن ابو جال وچ ڈگ پیا ساری برادری کٹھی ہو کے ابو جال نو کڈن واسطے ہاتھ نیواں کر دینے جنہ ہاتھ نیواں کر دینے اونا کنواں گہرا ہو جاندا ایک کہنے لگا چودھری جاؤ منڈے کو رسا لے آؤ انہاں رسا لے آندا انہاں رسا نیچے کیتا جتنا لمبا رسا سی نا کنواں بھی اونہ ہی ڈونگا ہو گیا ایک چودھری کہنے لگا رسا غور لے آؤ تے ابو جال کہنے لگا نہ لے آیا جے
کدھر میں زمین دی پتال وچ نہ ٹر جاواں. برادری پوچھدی چودھری صاحب پھر کیویں کڈیے؟ کہن لگا جے کڈنا ہے تے کوئی محمد نو بلا کے لے آؤ. برادری حضور دی بارگاہ چاہی تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پے. کنویں کنارے جا کے اس طرح میرے نبی ہاتھ مبارک نیواں کیتا, یداللہ والے ہاتھ نال ابو جہل پکڑ کے حضور نے باہر کھڑیا. علامہ سیوطی اتھے تڑپ کے کہندے نے کملی والے دیا غلامہ حضور دی غلامی تے ناز نہیں کردا. جڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا, غلاماں نو دوزخ وچ کدوں رہن دے لگا ہے؟ او کو غلاماں نو دوزخ چ رہن دے گا. میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. گرامی قدر آخری گل سن لو تے بس اجازت. ویسے میرے واسطے بڑی خوش بختی ہے کہ اج حضور قبلہ اعظم دی منو زیارت دا شرف حاصل ہویا. میں غالباً آپ دی پہلی مرتبہ زیارت کی تھی زندگی دے اندر. میرے حضور تاجدار چورا شریف, میں نسلی غلام آنا بھائی چورا شریف دا. میری الحمدللہ تیسرا چوتھی, اچھا جی ماشاءاللہ, تیسری چوتھی نسل میری الحمدللہ تاجدار چورا شریف دے ٹکڑیاں تے پلے. تے حق غلامی بھی یہی ہے کہ اسی آپ دے چورا شریف دے ہر سجادہ نشین تے ہر پیر صاحب ہر میرے بابا جی سرکار دی اولاد پاک دے سی غلام ابن غلام ابن غلام ابن غلام. ہاں کہ او چورا شریف ہے. عصر دی نماز دا ویلا تے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ علی پوری اپنی امی نو کہنے لگے, امی جی اجازت ہوئے تے میں چورا شریف پیران نو ملا ماں. او خواجہ ویسے کرنی پوچھا سی نا, اما جی میں مدینے ہوا ماں. اے عادت پیران کو لجان دی سانو مدینیوں پہی ہوئی ہے. پیر جماعت علی شاہ صاحب اپنی امی نو کہنے لگے, امی جی اجازت ہوئے تو میں پیران نو ملا ماں. ماں سیدزادی روٹیاں بھی پکان دی سی. امی کہنے لگے شاہ جی روٹی کھا کے جایا جے. عرض کی تھی امی جی اجازت ہوئے تے میں کدھر راہ چی کھا لما سفر دو راڈا ہے. ماں اجازت دیتی تے ٹورے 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 تے چورا شریف ہی چلے گئے. کتھے علی پور سیدہ ناروال پسرور سے آلکوٹ دا علاقہ تے کتھے زیدہ اٹک دا چورا شریف. جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتا ہے کہ چورا شریف دے باہر پانی دا نالا ہے, انہوں اس علاقے دی زبان چے کسی کہندے نے. حضرت پیر جماعت علی شاہ صاحب اجے کسی تے پہنچے تے حضور بابا جی تاجدار چورا شریف فقر محمدی دا شہنشاہ بر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ آپ بنا کسی تے تشریف لائے آئے. مرید نے مرشد دی زیارت کی تھی تے قدم بوسی کی تھی, دست بوسی کی تھی. تے بابا جی حضور فرما دے جماعت علی بھوک لگی آ. عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے. بابا جی بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے. پیر جماعت علی شاہ فرما دے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں. نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں. بابا جی بغل گرم روٹیاں کتھوں لے آئے. بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے. عرض کی تھی لج پالا سوچنا کہ گرم روٹیاں کتھوں آ گئیاں. فرمایا چپ کر کے کھائی جاؤ, ایک کدھروں نہیں آیاں تیریاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سیں میں اوہی جا کے لے. ماں دیاں پک دیاں چھڑ آئیوں میں اوہی جا کے لے آیا. اے او تاجدار چورا شریف جنہ دی ایک نگاہ دے نال کو پیر جماعت علی شاہ ثانی لا ثانی بن جائے, کوئی محدث علی پوری بن جائے, کوئی عیدگاہ راول پنڈی دا تاجدار بن جائے, کوئی حضرت پیر چنن شاہ عالم مہاروی بن جائے, کوئی او باولی شریف دا تاجدار بن جائے, کوئی مہری والا بن جائے تے کوئی مہڑے والا بن جائے. ایک نگاہ بابے دی, ایک نگاہ. گھوڑی جڑے تے غسل بابا جی سرکار سفر فرما دے سن, او گھوڑی نو غسل دے کے پیر جماعت علی شاہ لے جا رہے. کوئی تقریر تے تھے ہی مک گئی. او میرے بابے چورے والے دی گھوڑیاں نو پٹھے پان والے پیر جماعت علی شاہ, میرے بابے دیا گھوڑیاں نو پٹھے پان والے جماعت علی شاہ بن جان. بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرا کے پیر جماعت علی شاہ لے جا رہے تھے. بابا جی حضور فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ. آپ دے لبا چو نکل گیا حضور میں نو گھوڑے نواندہ والی بڑا ہے. بابا جی حضور فرما لگے درہ درہ میرے سینے لگا, سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیاں ساریاں منزلہ تے کرا کے فرما لگے تینو گھوڑے نواندہ والے مانو ولی بناؤندہ والے. سبحان اللہ اللہ اللہ. او بابا چورے والا جی دی ایک نگاہ نل
تے جدو آئی نا پیر لسانی، پیر جماعت علی شاہ لسانی ثانی رحمت اللہ علیہ دی باری، تے آپ چورا شریف گلی چو کٹھے بابا جی نہ گزرے، تے بابا جی فرما دے تو ایتھے کھلو تے میں ہونا ہی آیا۔ بابا جی 3 دن دے بعد آئے تے پیر جماعت علی شاہ اوتھے کھلوتے۔ بابا جی حضور فرمان لگے ہوئے جماعت علی ایتھے کھلوتا ہے، عرض کیتی حضور تو سا فرمایا سی ایتھے کھلویں تے میں اوتھے ہی کھلوتا، سینے لگا کے ایک ہی نگاہ نال ساریاں ولایتیاں مردنا طے کرا کے فرمان لگے تو میری راہاں چ کھلوتا رہے جا زمانہ تیریاں راہاں چ کھلوتا رہے گا۔ میں تے نہیں جی پڑھیا کرنا وا بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھیے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھیے۔ میں لوگ پوچھتے ہیں آسی صاحب انی شہرت کتھوں لئی جے؟ میں بڑے بڑے خطابہ بڑے بڑے پیران نظام نے وکھریاں کر کے پوچھے آسی صاحب کو وظیفہ پڑھ دیو کو ورد کر دیو کی کر دیو انی شہرت اینا نام اینا سب کچھ الحمدللہ تے میں کرنا ایک کوئی وظیفہ کر رہا ہوں۔ نہ پوچھا کی میں دسنا کہ جدو میں 8 سال دا سا غالباً تے میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ مینوں میرے بابا جی حضور دی تاجدار چورا شریف حضور پیر سید محمد کبیر علی شاہ صاحب میرے آقا و مولا دی بارگاہ پیش کیتا تے کہنے لگے حضور ہے میرا پتر ہے درمیان والا، میرے 3 پتر نے مگر میرا دل کردہ اے میرا وارث بنے تے انہوں دعا دیو۔ میرے سائیں لجپال میرے وال ویکھ کے فرمان لگے میرے والد صاحب نو آسی صاحب تواڈے پتر نو زمانہ ویکھے گا، زمانہ ویکھے گا۔ پھر میں ویکھیا پیا زمانہ ویکھدا ہے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے۔ اے دے تے میں ٹر پیا تے الحمدللہ پھر تے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے۔ اے تے پھر میں ڈھیر لگا کے رکھ دیواں کریم دے جوڑن دا صدقہ جدہ کھائیے ادا گائیے۔ میرا لنگر تے براستا چورا شریف تو مدینے آندا نا میں کیوں نہ گلاں کرنا تاجدار چورا شریف تے اپنے بابیاں دیا آپ دی کرم نوازی سے دعا فرمائے بابا جی سرکار دی بارگاہ میری حاضری لگوا دے جی بس۔ گرامی قادر میرا لنگر تے الحمدللہ مدینے و براستا چورا شریف آندا جی۔ حاضرین محتشم آخری گل تے میں اجازت چاہواں حضرت مولانا جامی جی حضرت دائیا قلبی ایک سن لو جڑا بھی سننا جی بھائی سن دائیا قلبی چلو جی حضرت دائیا قلبی والا کہنے نے واقعہ سنا دو تو میرا خیال ہے تسی جاگ دے ہو نا صدقے جاواں تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو مینوں پتہ ہی نہیں سردی چونج بھی شاواں سلیاں ہو جاندیاں روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ۔ میں او رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پھر روند کی ہوندا ہے تے تہانوں تے پتہ تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ۔ آخری گل سن لو حضرت دائیا قلبی والا واقعہ بڑا معروف ہے میں عرض کر کے اجازت چاہواں۔ نبی کریم ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے تے ایک سونا جا نوجوان ویکھیا نام اودہ دائیا قلبی ایڈا سونا کہ علماء فرماتے نے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے نے کوئی اتنا حسین سی کہ جیڑے قبیلے چ گزردا سی نا تے عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڈیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے اتنا سونا کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ اللہ نے فرمایا جبریل ہن جدوں میں میرے ماہی کل وحی لے کے جاویں سورت دائیا قلبی دی لے کے جایا کر۔ عرض کیتی یا اللہ کیوں؟ فرمائی یار نو سونا لگ دے تے جیڑا یار نو سونا لگ دے سانو تے وہی سونا لگ دے۔
تائیوں صحابہ فرماتے ہیں اساں سرکار دی بارگاہ چ کدے کدے دو دائیا بیٹھے ویکھنے، ایک دائیا قلبی بیٹھے ہونے تے ایک جبریل دائیا بن کے بیٹھے ہونے، وہ ایڈا سونا نبی کریم نے سونا لگا۔ سرکار نے رات نو سجدے چو دے واسطے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی، عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لی بنائے، انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے وہاں۔ رات نو میرے نبی دعا کی تھی، محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی رحم کر دے امت پہ میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ اور اعلیٰ حضرت فاضل بریلوی فرمایا کہ اجابت کا صحرا عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد، اجابت نے جھک کے گلے سے لگایا بڑی شان سے جو دعائے محمد۔ میرے آقا دعا کی تھی سیدھی دائیا قلبی دے کلیجے چ جا لگی، صبح دائیا قلبی روندہ ہی نبی کریم دے قدمہ چاہ گیا۔ عرض کردہ جی مدینہ طیبہ دے نواح دے اندر میرا گاؤں تے میں اپنے علاقے دا نمبردار تے چودھریاں سرداراں 700 افراد دے قبیلے دا تے میں پیغام سنن آیا جڑا اللہ نے دے کے بھیجے۔ نبی کریم نے اللہ دی الوہیت وحدانیت تے اپنی ختم رسالت دا اعلان سنایا۔ داہیہ قلبی عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے تیرے اللہ نے میں معاف نہیں کرنا۔ سید عالم نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہو گیا جڑا میرا ہو جائے رب نو کچھ نہیں کہندا۔ انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے، حضور فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کر دے وے پر ایک گناہ یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا۔ میرے کریم نے فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سرداراں تے اسی پتر پال لینے ہاں تے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کر دینے ہاں، میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر چکے ہیں۔ آج بھی کئی ظالم لوگ ایسے نہ کسی دے گھر 1 2 3 4 یا کے بعد دیگر بیٹیاں پیدا ہو جانا تے ہمسائے انساک رشتہ دار اور سساں بھی میں نے مار دیاں پھر بیٹی پیدا ہو گئی، ماں گھبرا جاندی ہے جدے گھر بیٹی پیدا ہوئے کہ میں نے لوکا میں نے مارنے۔ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکاں دینا آئے سن۔ اللہ نے قرآن مجید فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں۔ وہ بیٹیاں نال پیار نہ کرنے والے اور رب نے قرآن چ بیٹیاں دا پہلے ذکر کیتا ہے تے پتراں دا بعد چ کیتا ہے۔ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ خالق نے فرمایا قیامت نے بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا، ظاہر و کتار میرے نبی رو پہ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردنے جو میرے نبی دے اتھرو لکھتے۔ اچانک جبریل آئے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا ہے کہ انہوں کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کری۔ معافی مل گئی دائیا پھر رو رہے، حضور فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونے آج بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا۔ میرے کریم نے فرما او بھی سنا۔ عرض کی تھی یا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسی ملک کئی سال واسطے تجارت لے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں۔ سونے میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، انہاں تیاں نو پیوما تے بڑے مانو دے جے یقین کرے آجے اج تو سکتے غور کیتا ہوئے کو بھائی اپنی بہن جھڑک مار دے وے نا تے وڈیرا جب بابا تڑپ کے کہندا خبردار میری تھی نو چھڑک کوئی نہ مارے، ایک کسی دا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے۔ اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے بڑے ہی وعدے جاندے دے تو یار عید دے دن آ جاواں نا اے بھابیاں تو ڈر دیاں ویراں تو کچھ نہیں مانگ دیاں، اے بڈھے باپ تو مانگ دیاں۔
کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں باپ تیاں نو کدے نہ نہیں کر دے اور لوگ تے تیاں نو بوئے تے لے جانتے لوگ قتل معاف کر دیں کہ تی بوئے تے آگئی ہے نوجوانوں انہاں تیاں تے ماں نہیں باپ ہوندے نبی پاک دی بیٹی دا صدقہ اللہ انہاں دی بیٹی نو صحت کامل عطا فرمائے وہ بیٹی جنہیں باپ جے ویکھیا ہی نہیں انہوں خبر باپ دی ذات کنے کو مان سن پیو پردیس سے جاواں تے بچہ نو چاہ ہوندے نے میرا پیو کپڑے لے کے آوے گا کھلونے لے کے آوے گا اس بیٹی جنہیں باپ ویکھے نہیں ہو رہے کنے کو مان کے جدو دائیا پوچھا نا تو کون ہے وہ بیٹی نے اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نہ یکھے بچی لے میری لتن جب مار لے آؤ پھر رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راما ویخ دی رہی آؤ میں تینوں بجاؤں مار دی رہی آؤ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی اتنی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لگا لواؤ خیال آیا لوگ آیا کھنائے سڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا کھلو تیار کر میں دفن کرے آوان کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سنے آئی او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا کہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے ہو او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کم دیئے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راما بیخ دی رہی ہوں میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں بازاری چو گزرے کہن لگی بابا میں نو کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا بابا ناڑ کے چلنے جدو لوگاں دے باپ اپنے پترہ نال پیار کر دے رہنی میں تینوں بڑا یاد کر دی رہی عرض کی تھی سونیا میں بول دائی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھپے بھی ٹھاک دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دپٹے نول میرا پسینہ صاف کر دیا ہے میں نو پانی پیلا دیا ہے نہ لے کندی بابا چھامے آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی کملی والے میں بول دائی نہیں اولاداں والے آج بھی ادھی رات ویلے باپ گرے آوے آج بھی پتر سو جاندے نے آج بھی دھیاں پیواں دیاں رمائیں اڑیک دیاں آج بھی باپ گرے آوے نصیباں والا پتر باپ دے سینے لگ دائے آج بھی دھیاں دوڑ کے پیواں نو جبھے مار لئی دیاں عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی نانو قبر دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندہ رہا او نکے نکے ہاتھ جوڑ کے روندی رہی کہن لگی بابا مرینا میں تیریاں راواں ویخ دی رہی وے بابا مرینا میں تیریاں اڈیکاں کر دی رہی تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی وے بابا مرینا میں جوڑے بھی نہیں مگدی بابا مرینا میں ایک جوڑے سے زندگی گزار دے واگی بے بابا مرینا میں کھلونے نہیں مانگدی
بابا نان کے بھی لگے نہ جائیں وے بابا مرینا عرض کی تھی سونیا ترس نہ آیا مٹی پاندہ رہا او بابا بابا کر دی رہی کملی والا میری راتاں دی نیند مک گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں آوازاں آوندیاں نے جویں او بابا بابا کر کے روندی سی عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی واری دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونیا ترس نہ آیا مٹی پاندہ رہا روندی رہی انہیں آؤ سامان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ اے بیٹیاں نو پیدا کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے لانا ہے کہن لگی بے آنا والے ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ چیخا مار کے رو رہے کسے آکھیا دا یار چپ کر جا کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جیڑی محمدیاں اڑی کام کر دی ٹر گئی بیٹی دی گل سناؤ دہیا کل بھی دوسری باری سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے کریم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں ایک چ فرمایا جنہوں دو بہناں دے یعنی جدے تے بیٹیاں تے بہناں دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پیار کر کے انہیں جوان کر کے شادی کرے فرمایا قیامت انہیں جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی سرکار آئے تے بیٹیاں نو عزت مل گئی ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بن گیا میرے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہن جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئی اے فضل میرے نبی دا ورنہ تیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا یہ تیاں دیاں ہی تقدیراں جڑا ہمیں قدر حضور آئے تے میرے آقا نے سارے رشتیاں دی لاج رکھ لے میں دعا کو اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری نو قبول فرمائے حضور تاجدار چورہ شریف دسایا اللہ ساڑے سارے ہمیشہ سلامت رکھے میرے بابا جی حضور میرے صحیح لجپالاں دے فیض و برکات اللہ سانو ساڑی نسلہ ساڑے خاندان سانو سب نو اللہ ہمیشہ فیضیاب فرمائے